ایک دن لیلا نے نا سنیا کہ مجنو تیرا بڑا دیوانہ ہے. انہیں آکھیا تے میرا تے دیوانہ سارا شہر ہے، میں بڑی مشہور ہاں. انہیں آکھیا کہ دروازے تے نا بڑے مجنو دا روپ لے کے آئے نے. زلیخا نے کھیر پکا کے باہر بھیجی تے سارے دیوانے نو کھیر تقسیم کیتی گئی تے وچ مجنو بھی سی. انہیں آکھیا کہ کیویں پتہ لگے گا اصلی مجنو کیڑا ہے؟ لیلا نے آکھیا اعلان کروا دیو کہ لیلا کہندی ہے میں جسم دے ایک حصے دی بوٹی چاہی دیئے، جڑا اصلی مجنو ہویا نا بوٹی دے دے گا. جدو اعلان کیتا تے او جڑے جھوٹے پروانے سن نا او تے دوڑ گئے، پر جڑا اصلی سی نا انہیں پلیٹ رکھ کے آکھیا رکھو. ایک جسم دے حصے دی بوٹی اتار کے رکھی تے آکھیا ہو رہے انہیں ایسے حصے دی منگی ہوگئے. ایک بوٹی اتھو اتاری تے او بھی رکھی، اب بھی اتاری تے رکھی، اب سارے جسم دے آزادی ایک بوٹی اتار کے رکھ دیتی. تے آکھیا خورے لیلا نے کیڑی بوٹی منگی ہوگئے، ماہی نو کیڑا پسند آ جائے. بھئی یاد رکھیو جو پیا من بھائے سہاگن وہی ہے. وہ نہ چاہے تے ابو اللہ ورگے گوریاں نو پسند نہ کرے، وہ پسند کرے تے بلال ورگے کالے نو کر لوے. یاد رکھیو عشق امتحان مانگ دے. ادھے تے میں بحث کران تے میں بڑا وقت درکارے. اے بدام دے اندر مغز ہوندہ ہے. انسان بدام دے چھلکے نال کوئی غرض نہیں ہوندی، انہوں بدام دے اس مغز نہ غرض ہوندی ہے جڑا چھلکے دے اندر ہوندہ ہے. مگر جب تک ان چوٹ نہ لگائی جائے تو بدام دا باہر والا چھلکا اتردہ نہیں تے مغز حاصل ہوندہ نہیں. انجی جب تک انسان چوٹ نہ لگے انہی دیر تک انسان پختہ نہیں ہوندہ. یہ چوٹ عشق دی چوٹ ہوندی ہے. میں عرض کر رہا کہ اگر میں بحث کران تے میں بڑا وقت درکارے دیتے. عاشق باللہ لوگ ارشاد فرمان دینے جب تک عاشق ایک کنگی وانگوں آ رہے ٹھنا آوے یار سجن دیاں زلفاں تائیں کدے بھی انگ نہ لاوے. اتھے آرے ہیٹھا ہونا پہلے پھر جا کے یار دا قرب نصیب ہوندہ ہے. ابراہیم علیہ السلام نے ایک پتر ذبح کرنا سی، امتحان سی نا عشق دا. تے اکھ تے پٹی بنی تے آسمان وال ویخ کے نا تے رو پہ تو رو کے عرض کی تھی 90 سال دے بعد پتر دیتا ہی تو پھر پیا مانگنا ہے. اجتے میں رج کے ویکھیا بھی نہیں. ابراہیم علیہ السلام نے پتر دے حلق تے چھری رکھی تے اکھ تے پٹی باندھ لگی. ہے وہ بھی امتحان سی، پر پتر ایک سی تے ایک دیمن لگیاں اکھ تے پٹی باندھ لگی. پرواہ حسین تیری عظمت تو صدقے جاؤں. اکبر بھی دیتا، اصغر بھی دیتا، قاسم بھی دیتا، عباس بھی دیتا، حور بھی دیتا، وہب بن عبداللہ قلبی دیتا، وہب بن عبداللہ قلبی دیتا، حبیب بن مظاہر دیتا، پر آنکھتے پٹی نہیں بنی. آنکھیں جویں تو راضی، جویں تو راضی ہے. وہ بھی عشق دا امتحان ہے، یہ بھی عشق دا امتحان. پر فرق کی ہے؟ فرق ہے کہ ایک دیوان لگیاں اکھاں تے بن لیاں پٹیاں. بھائی ایک دیوان لگیاں اکھاں تے بن لیاں پٹیاں. ایک دیوان لگیاں اکھاں تے بن لیاں پٹیاں. کربلا وچی یار نے، کربلا وچی یار نے یاراں تے ڈوراں سٹیاں، یاراں تے ڈوراں سٹیاں. بھائی کربلا وچی یار نے یاراں تے ڈوراں سٹیاں.
واہ عشق تیرے بلے بلے اتھے یوسف ورگے گورے بھی وکا دیندہ ہے تے بلال ورگے کالے بھی وکا دیندہ ہے عشق دیا رمضان بھی اپنیاں تے رسمہ بھی اپنیاں سارے میں وکا دیندہ ہے میرا دل کردہ بابا بلے شاہ دا کلام پیش کرا کڈے سوکھے لفظاں جب بابا بلے شاہ نے عشق سمجھ آیا تے آپ ارشاد فرما دینے عشق کردہ صدا اپنی مرضی تے کم نہ راوے خدا نہ قراوے خدا عشق کردہ صدا اپنی مرضی تے کم نہ راوے خدا نہ قراوے خدا جتھے جاوے جتھے جاوے چکا دے عاشق دا سر اے کعبہ دینا کربلا وے خدا جتھے جاوے چکا دے عاشق دا سر نئے کعبہ دینا کربلا بے خدا جتھے چاوے جھکا دے بے عاشق دا سر نئے کعبہ دینا کربلا بے خدا بلکہ میں تینوں انج بھی پڑھیا کرنا عشق آپ بھی اولا دے کم بھی اولے عشق آپ بھی اولا دے کم بھی اولے کچھ چھڑ نہیں ہوتا جد پہ جاؤں پلے تجھے انج کواؤں عشق میں سوکھا نہیں سجنا نبھائی دا بھئی عشق میں سوکھا نہیں سجنا نبھائی دا کدے کدے دید لئی سولی چڑھ جائے دا اے بڑا ہی ڈاڈا ہے کدے نبی دے موڈیاں تے چڑھا دیندے کدے نبی دے موڈے تے کھیڑن والے نو نیزے دیا نوکاں تے چڑھا دیندے اے بڑا ہی ڈاڈا ہے میاں محمد بخش رحمت اللہ علیہ فرما دینے آپ ارشاد فرما دینے دل کہندہ اے دل کہندہ دل برنو ملی تے کی سوگات لے جائے تن دیاں بوٹیاں ہڈیاں دیاں سیکھاؤں تے پن کباب کھوائیے اے بڑا ہی ڈاڈا ہے تن دیاں بوٹیاں کرا دیندے ہڈیاں دیاں سیکھاں بنا دیندے تن دیاں بوٹیاں ہڈیاں دیاں سیکھاں تے پن کباب کھوائیے قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی رب تعالیٰ نے ارشاد فرمایا اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ
فرمایا اسا اپنی امانت نو پیش فرمایا زمین آسمان تے پہاڑاں تے فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا فرمایا زمین آسمان تے پہاڑاں امانت الہی دا بوجھ اٹھاون تو انکار کر دیتا اور صرف انکار ہی نہیں کیتا فرمایا وَأَشْفَقْنَ مِنْهَا وہ ڈر گئے وَحَمَلَهَا الْإِنسان فرمایا انسان نے اس امانت الہی دا بوجھ اٹھا لیا مفسرین فرماتے ہیں کہ کیڑی امانت جنہوں زمین آسمان تے پہاڑ نہ اٹھا سکے مگر انسان نے اٹھا لیا تو بزرگ ارشاد فرماتے ہیں کہ علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر مظہری فرماتے ہیں کہ او امانت اصل چ عشق الہی دی امانت سے عدل دے دن اللہ نے فرمایا اے زمین آسمان تے پہاڑوں کیا میرے عشق دا بوجھ اٹھاؤ گے انہاں نے عرض کی تھی یا اللہ ساتھو تیرے عشق دا بوجھ نہیں چکیا جانا اس ویلے آدم علیہ السلام دی روح بولی تے عرض کی تھی کوئی نہیں چکدار تے میں چک لواں اللہ فرمایا زمین آسمان تے پہاڑاں تو عشق دا بوجھ نہیں چایا گیا انسان تو کمزور مخلوق کے کیویں اٹھاوے گا تو شیخ سعدی رحمت اللہ علیہ نے فرمایا کہ اونٹ مستیا ہوگے تے ایک من دی بجائے دو من پار چک جاندہ ہے آدم علیہ السلام تے ادھ جمال دی انج دی مستی چھا گئی کہ پار والے وکھے ہی نہیں آکھیا جے چکان والا ایڈا سونا ہے تو جو چکاویں گا میں چک لواں گا اللہ فرمائے بندے عشق دا بوجھ چک لویں گا عرض کی تھی چکیا تے نہیں جانا پر جے تم چکاویں پھر میں چک لواں گا میاں محمد بخش فرما دینے کہ پار عشق دا کسے نہ چکیا کر کر مکر بہانے پار عشق دا چک لے آئے انسان نادانے ادھا رنگ اللہ نے قرآن دی اس آیت پیش فرمایا پڑھیے قرآن جو سبحان اللہ کو سارے اللہ جڑا اس تو اچھا سبحان اللہ فرمائے اس سال اپنی امی نہ لحاج کر کے آوے ہن سنے سٹیج والے جڑا اس تو اچھا بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آؤ جڑا یہ اس تو اچھا بولے آج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے تیرا کی جاندہ جڑا یہ اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ہن کام ایتھے رکھیا ہے پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ آج گلہ خراب ہو جائے لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا آخی راتی کربلا دا واقعہ بیان نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت اللہ نے ارشاد فرمایا اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا نے فرمایا بندے عشق دا بوجھ چک لویں گا عرض کی دیا اللہ چک لویں گا قدرت دی آواز جنت چھڑنی پوے گی عرض کی دیا اللہ چھڑ دیواں گا فرمایا 350 سال سجدے تے رونا پوے گا عرض کی دیا اللہ رو لواں گا فرمایا یوسف ورگے پتر دیاں جدائیاں سینیاں پھیل گیاں عرض کی دیا اللہ سہ جاواں گا فرمایا یوسف بلکہ مصر دے بازاراں چ وکنا پوے گا عرض کی دیا اللہ وک جاواں گا فرمایا اگ وچ چھالاں مارنیاں پھیل گیاں عرض کی دیا اللہ مار دیواں گا فرمایا پتر دے حلق تے چھری رکھنی پوے گی عرض کی دیا اللہ رکھ دیواں گا فرمایا قیدی بننا پوے گا عرض کی دیا اللہ بن جاواں گا فرمایا سولی چڑھنا پوے گا عرض کی دیا اللہ چڑھ جاواں گا فرمایا آلے ہیٹھاں ہونا پوے گا عرض کی دیا اللہ آ جاواں گا ادھی رات ویلے اٹھ کے رونا پوے گا عرض کی دیا اللہ رو لواں گا فرمایا طائف وچ پتھر کھانے پہن گئے عرض کی دیا اللہ کھا لواں گا فرمایا مدینہ چھڑ کے کربلا ہونا پوے گا عرض کی دیا اللہ آ جاواں گا 18 سال دا اکبر دینا پوے گا عرض کی دیا اللہ دے لواں گا 6
6 مہینے دا اصغر دینا پوے گا. عرض کی یا اللہ دے لواں گا. فرمایا نکی جی سکینہ روندی ویکھنی پوے گی. عرض کی یا اللہ ویکھ لواں گا. فرمایا نیدے چڑھ کے قرآن پڑھنا پوے گا. عرض کی یا اللہ پڑھ لواں گا. قدرتی آواز آئی کہ تو سارا کچھ میرے عشق بدلے کرے گا. پھر تینوں فرشتیاں کو سجدے نہ کراواں مینوں رب کون آکھے. فرمایا پھر تینوں مسجود ملائکہ نہ بناواں. پھر میں تینوں فرشتیاں تو سجدے نہ کراواں تے مینوں رب کون آکھے گا. میری ملت دے نوجوانوں اب بچہ چھوٹا ہوئے نا تے کام وڈا کر جائے. اے پاکستان دی حکومت نے افواج پاکستان نے اگے آجو بھائی تسی لالے ہو اگے آجو شور نہ کرو بیٹا. پاکستان دی چھوٹی جی فوج نے اتنی بڑی فوج دا مقابلہ کیتا تے پوری قوم نے شاباش دیتی. بچہ چھوٹا کام وڈا کر جائے نا تے باپ وچوں بڑا راضی ہوندا ہے. پر بچے نو پیار دی چھڑک مار کے کہندا ہے وڈا ہو کے کر لویں تینوں کدھر نظر نہ لگ جائے. انسان نے بھی چھوٹا ہو کے جدو عشق دا بوجھ چک لیا نا تے رب نے قرآن وچ پیار دی جھڑک ماری. اللہ نے فرمایا انہو کان ظلوما جہولا. اللہ فرمایا جاہلا اپنی جان تو ظلم کر لیا عشق کر لیا. میرا دل کردہ میں در رنگ حضرت پیر باہو کلو نہ پوچھ کے دیواں. تھوڑا جا اونچا بولو. ہاتھ چکو میں نو پتہ لگے نبی پاک دے جوندے جاگ دے نوکرے چ بیٹھا. میں تو انہوں ڈائریکٹ ہی کربلا لے کے جانا ہے کیونکہ وقت تھوڑا ہے تے گل لمبی ہے. میں تو انہوں جلدی جلدی کربلا دے میدان تک لے کے جانا ہے. پر پہلے میں دساں کربلا ہے کی ہے یہ عشق دی کیڑی منزل ہے. میرے تو تواڈے سیالکوٹ دے علامہ اقبال کلندر لاہوری مصور پاکستان سیالکوٹ دا شہزادہ آپ نے فرمایا سی کہ ایک ورقہ کربلا کی ہے. فرماندے نے ادی ابتدا وادی مینا وچ ابراہیم تے اسماعیل نے کیتی سی تے کربلا وچ انتہا حسین نے کیتی سی. یہ اوہی قربانی دا تسلسل سی وفدیناہ بذبح عظیم. یہ اوہی تسلسل ہے قربانی دا جڑا ابراہیم دے خاندان سے شروع ہویا تے وادی مینا تو ابتدا ہوئی تے کربلا چ جا کے دی اخیر ہو گئی. گرامی قدر حضرات میں عشق دی اسے منزل دا تذکرہ کرن لگا. عارفاں دے سلطان نے فرمایا عاشق ہوویں عشق کمائیں دل رکھی باغ پہاڑا اونسا سابدیاں بے ہزار غلام میں کر جانی باغ منصور جائے رسولی جاڑے جڑے واقف کل اسرارا سر سجدے ان چکے بالو پامیں کافر کین ہزارا. پیر باہو فرماندے نے جے عشق دا دعویٰ کرنا ہی تے دل رکھی وانگ پہاڑا. عشق نو سوکھا نہ سمجھی. آپ ارشاد فرماندے نے عاشق ہوویں عشق کماویں تے دل رکھی وانگ پہاڑا ہو. اتھے اکبر ورگے پتر دینے پیندے نے. اتھے اصغر ورگے لال دینے پیندے نے. اتھے مدینے ورگا شہر چھڑنا پیندے. عمرہ کرن کو جاوے نا تے 15 دن یا 20 دن دا پیکیج ہوتا ہے. حاجی 10 دن مکے گزار دے 10 دن مدینے گزار دے. جنہ ویکھیا انہوں نے پوچھو تے جنہ نہیں ویکھیا رب سارے دن نصیب اچ کرے. 10 دن مدینے گزار کے جدو مدینے تو بندہ واپس ٹردا ہے تے انج لگدا جویں روح مدینے رہ گئی ہے. حاجی جدو بساں چ بیٹھ کے تے واپس ٹردے نا ایئرپورٹ وال پھر مڑ مڑ گنبد خضرا وال ویکھ کے لوگاں دی چیخاں نکل جاندیاں.
تے حاجی رو رو کے عرض کر دینے کملی والے پتہ نہیں مڑ آنا کہ نہیں آنا، پر مدینہ دے تاجدارہ غلامہ دی حاضری قبول کرے آج۔ وہ گلگٹی والے منو سچی دسو جڑا 10 دن مدینے گزارا بے او دے کلو تے مدینہ چھڑیا نہیں جاندہ، تے جڑے حسین نے 56 سال مدینے گزارے ہوں، جنہیں نانے دے موڑیاں تے بیٹھ کے مدینے دیاں گلیاں پھریاں ہوں، جدی ماں زہرہ مدینے ہوئے، اور جدہ نانا مصطفیٰ مدینے ہوئے، اور یار جدہ ویر حسن مدینے ہوئے، اس حسین نے مدینہ کی میں چھڑیا ہوئے گا۔ پاوا عشقہ تیرے بلے بلے، مدینے ورگا شہر بھی چھڑا دینا، 18 سال دے اکبر ورگے پتر بھی کوہا دینا، 6 مہینے دے لال اصغر ورگے بھی کوہا دینا۔ نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، کربلا کا شاہ حسین، کربلا کا شاہ حسین۔ واہ حسین تیری عظمت تو صدقے، قاسم و عباس دیکھے بھی نہ سید ہاریا، تے اکھیا تیرا دیتا تینوں دیتا تیرے اتو ہی واریا۔ قرآن رب نے فرما ان اللہ یأمرکم ان تؤدوا الامانۃ الی اہلھا، اللہ فرماتا ہے رب تو حکم دینا کہ جدی امانت ہوئے انہوں ہی دیا کرو، خیانت نہ کرو۔ کربلا چ کھلو کے آکھیا اکبر تیری امانت تینوں ہی دیتا، اصغر تیری امانت تینوں ہی دیتا، قاسم تیری امانت تینوں دیتا، قاسم و عباس دیکھے بھی نہ سید ہاریا، تے تیرا دیتا تینوں دیتا تیرے اتو ہی وارے۔ گھر چ ایک میت ہوئے تے رات نیند نہیں آؤں ہے نا۔ کل میرے ہمسائے ایک سعودی عرب تو وصال ہو گیا، اے علی بیٹے دے مامودہ تے میت آئی، رات نو پہنچی، ساری رات پورا گاؤں نہ ستا کہ پنڈ چ ایک میت ہو گئی، وہ پنڈ چ ایک میت ہوئے تے رات نیند نہیں آؤں گی، وہ دے بیڑے چ 71 لاشاں دا ڈھیر لگا ہے، تے بیگانہ ایک بھی نہیں، سامنے پتران دیا لاشاں، سجے پاسے ویران دیا لاشاں، کھبے پاسے بتیجے تے بھانجیاں دیا لاشاں، تے پچھے غلامہ دیا لاشاں، 71 لاشاں چا کھلو کے تے ڈولے نہیں، آسمان والویک کے تے مسکرا کے پہ پوچھ دینے راضی ہیں، تسی نہیں سمجھے، آسمان والویک کے عجبی پہ پوچھ دینے راضی ہیں کہ ہور دیواں، اور تو آواز ہے حسین تو راضی ہیں، تو راضی ہیں، عرض کی دی عالم اکبر دے کے بھی راضی ہیں، اصغر دے کے بھی راضی ہیں، قاسم دے کے بھی راضی ہیں، عباس دے بادو دے کے بھی راضی ہیں، میں مدینہ چھڑ کے بھی راضی ہیں، سکینہ روندی دیکھ کے بھی راضی ہیں، میں نیدے دی نوگ دے چڑھ کے بھی راضی ہیں، عرض کی دی عرشہ والے دس راضی ہیں، اللہ نے رجا فرمایا ارجعی الى ربک راضیۃ مرضیہ، فرمایا اجے بھی میری رضا پوچھن والے آؤ، تو تے میرے نام تو مر چلے ہیں، میں تیرے تے راضی ہوں، جیڑا قیامت تک تیرے نام تے مر جائے میں اودے تے بھی راضی۔ جڑا تیرے نام دا نعرہ مار کے مر جائے موضے تے بھی راضیاں۔ دیکھو کربلا اندر کڈا کھیڑ حسین نے کھڑے آئے کہ لوگو جانا دی منڈی حسین لا کے دین نانے دا ویکدہ ہی لے لیا۔ اللہ کریم نے میرے تے توڑے نبی نے ایک پتر عطا کیتا، حضور نے پتر دا نام رکھیا ابراہیم۔ انہوں سچی دسیو کنہ کو سونا ہوئے گا وہ جڑا کملی والے دا پتر ہوئے گا۔ تو اسی سبحان اللہ حولہ بولی ہے، میرے جملے دے قدر نہیں کی تھی، میں جملہ تبدیل کر کے بولنا تاکہ سارے نو سمجھ آئے۔ میں نو سچی دسیو جے یعقوب دا پتر یوسف ایڈا سونا ہے، محمد دا پتر کنہ کو سونا ہوئے گا۔ وہ جڑا پتر ہی کملی والے دا ہوئے، میرے نبی نے فرمایا کہ میرا پتر ابراہیم زندہ رہندا تے میرے بعد نبی بندا، یعنی کہ پتر خاتم الانبیاء ہے پر نبیاں والیاں صفتاں موجود نے۔ پچھلیاں امتاں دے نبیاں دے پتر بھی نبی بنے،
میرے نبی نے اللہ نے 3 پتر 4 بیٹیاں دیتیاں، بیٹیاں جوان ہوئیاں، پتر بچپن چی فوت ہو گئے۔ یہودی سانو میں نہ مار سکتے سن کہ ساڑھے نبیاں دے پتر نبی بنے، آدم نبی پتر شیس نبی، ابراہیم نبی 2 پتر اسحاق تے اسماعیل نبی، اسحاق نبی پتر یعقوب نبی، یعقوب دا پتر یوسف نبی، موسیٰ نبی چھوٹا بھائی ہارون نبی، زکریہ نبی پتر یحییٰ نبی، داؤد نبی پتر سلیمان نبی۔ پچھڑے نبیاں دے پتر تے بھائی نبی بنے، جے کملی والے دا پتر نبی نہ بندا تو یہودیاں میں نے مارنے سن، ساڑھے نبیاں دے پتر بھی نبی بنے، مسلمانہ دے نبی دا پتر نبی نہیں بنے۔ اللہ نے اپنے محبوب نو پتر تے دیتے پر بچپن چی واپس لے لے، فرما سونیا میں تیرے تے ختم نبوت دی مور لگا کے بھیجے ہے، تیرے بعد تیرا پتر بھی نبی بنے، تیرے رب تو بھی برداشت نہیں ہونا۔ کوئی کانا کوجا کالا تے ایک پاسے رہ گیا، محمد دے بعد محمد دا پتر بھی نبی بنے، رب دی غیرت تو برداشت نہیں ہونا، کیونکہ رب نے اپنے یار تے ختم نبوت دی مور لگا کے بھیجے۔ انہوں یہ عقیدہ ختم نبوت کر دیں۔ یاد رکھو گلگٹی والے ہو، جنہ کملی والے نو نبی مننا ضروری ہے، مومن ہون واسطے اتنا ہی کملی والے نو آخری نبی مننا ضروری ہے۔ جڑا کملی والے نو نبی نہ مننے او بھی مسلمان نہیں، تے جڑا کملی والے نو آخری نبی نہ مننے او بھی مسلمان نہیں۔ انہوں عقیدہ ختم نبوت کیا جاندے۔ اللہ کریم نے اپنے نبی نو بیٹا عطا کیتا تے میرے نبی اپنے بائیں زانوں تے بٹھا کے ابراہیم دا منہ پہ چوم دے۔ تسی آئے ہو نا گھرہ چوتے پتران تے دیاں دے منہ چوم کے آئے ہو نا، اللہ سارے دے نصیب بچ کرے۔ پر تیرے میرے پتر ایڈے لاڑ لیتے نہیں جڑے محمد دے پتر لاڑ لے سن، اوتے شہزادے سن کون ہیں دے۔ نبی کریم پتر دا منہ چوم دے تے امام حسین دا بچپن او بھی آکے نا تے نانے دے دائیں زانوں تے بیٹھ گئے۔ ہن نبی کریم ایک باری پتر دا منہ چوم دے تے ایک باری دوترے دا منہ چوم دے۔ اچانک نگاہ رحمت اٹھی تے دیکھا جبریل دروازے تے کھڑے۔ مولانا جامی فرماتے ہیں میرے رسول کریم نے فرمایا جبریل کدھر آئے ہو؟ عرض کی دیا سید العالمین صلی اللہ علیہ وسلم، اللہ پوچھدا سونیا پتر پیارا ہی کہ دوترا پیارا ہے؟ میرے نبی نے فرمایا دوویں پیارے میرے بیڑے دی رونق نے، ایک سجی آکھے ایک کھبی آکھے، تے کون دسے کہ سجی پیاری ہے کہ کھبی پیاری؟ اکھیاں تو دوویں پیاریاں ہوندیاں، فرمایا دوویں میرے نین نے، دوویں میری اکھیاں نے، تمہیں دل دا سکون تے ویڑے دا رونق نے۔ عرض کیتی یا رسول اللہ، رب فرماندہ سونے پھر جنہوں تینوں پیارے ہو سانو بھی پیارے، انج نہ کریے کملی والے ایک پیارا تسی رکھ لو تے ایک سانو واپس کر دیو۔ میرے نبی دیاں اکھاں چے جو اتھرو جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گرتے نا، انج رسول عربی دے اتھرو پہ ڈگ دے۔ کونین دے والی نے رو کے فرمایا کیڑا دے کیڑا دے سرکار نے رو کے فرمایا جبریل میرا پتر ہی لے جاؤ، فرمایا میرا پتر ہی لے جاؤ، میرا پتر گیا میں روما گا، حسین گیا میری زارہ روے گی، فرمایا آپ رو لما گیا دارہ روندی ویکھی نہیں جانی۔ نوجوانوں 3 دن دے بعد نبی کریم دے پتر دا انتقال ہویا، میرے آقا اپنی پتر دی لاش چک کے روندے رہے، کدے متھا چم دینے، کدے رخسار چم دینے، کدے پتر دے لب چم کے روندے نے، اے ٹر گئے نے دار دلان دے، اے بدنوں چکے مہاراں اجڑی بستی ندریاں بے کنڈ دیتی جدیں یاراں۔ نبی کریم اپنے پتر نو دفن کر کے گھرے آئے، وَإِنَّا بِكَ لَمَحْزُونُونَ، فرمایا پتر ابراہیم تیرا باپ بڑا دکھی آئے، اے لگیاں والے نہیں کریں دے، اے دئیے لکھ ملا سے ٹر گئے یار چھوڑا پا کے،
میں جائیے کیڑے سے نبی کریم اپنے پتر دے غم وچ رو رہے امام حسین بچیاں چ کھیل دے نانے کولوں گزر گئے میرے آقا نو پتر دی یاد آئی اج پتر ہی ہوندا سینے دے نال لگدا میرے کریم نے بادو پھلا کے فرمایا حسین آجا نانے دے سینے لگ جاؤ تیرے تو میں پتر قربان کیتا آئی حسین آکے نانے نو جفا مارے آؤ کہنے لگے نانا رونا تو تے ایک قربان کیتا ہے ویلا آلین دے میں سارے قربان کر دے وہاں آکھے نانا تو میرے تو ایک پتر قربان کیتا ہے سونے ویلا آلین دے ویکھی میں تیرے تو سارے قربان کر دے ہوں پھر ویلا آیا کربلا دے میدان 6 مہینے دا گلاب دے پھول نالو نازک سید پتر ہوئے حلقے چ تیر لگے میرے امام نے علی اصغر دے حلقے چ پورا زور لگا کے تیر کھچیا تے تیر ہی باہر نہیں آیا تیر دے نال ساریاں رگاں بھی اصغر دیاں باہر آ گئی پتران والے ہو میرے امام نے پتر دے چہرے دے ہوتے سکینہ دا دوپٹہ دیتا تے خیمے دے اندر آئے سکینہ دوڑ کے آئی تے اصغر نو چکے نہ تے کدے خیمے چا ادھر جاوے تے کدے ادھر جاوے میرے امام ایک کے فرماتے نے سکینہ بیٹی کی پی کرنی کہنے لگی بابا 3 دن پیاس نہ ستا نہیں تسی پانی پلا کے لے آئیو تے سکون ہو گیا سو گیا تو لوری پہ دینی ہے کدھر اٹھ کے رو گئے میرے امام نے سکینہ کو اصغر پکڑ کے سینے لا کے فرمایا سکینہ تیرا اصغر ہون کدھی نہیں رو گئے میرے امام نے اصغر دا متھا چمیا تے فرمایا میں صبح دی کسے دی قبر نہیں بنا سکیا سارے دے ٹکڑے ٹکڑے ہو گئے اصغر میں جاندہ تیری قبر نہ بنا جاؤں 6 مہینے دے پتر دی لاش چکی تے میرے امام کربلا دی تپ دی ریت ہوتے آئے اصغر نو کربلا دی تپ دی ریت ہوتے لٹا کے تے میرے امام نے کربلا دی تپ دی ریت جو چھوٹی جی قبر کھودی تے ہونا ایڈا سونا لال ایڈی گرم ریت وچ رکھن دا جی نہ کرے تے قبر والوے کے فرماتے نے قبرے میں تیرے چ اصغر رکھ کے نہیں چلیا حسین اپنا کلیجہ رکھ کے چلے آئی میرے امام نے اصغر نو اٹھا کے قبر دے وچ رکھیا تے ایڈی گرم ریت جو چہرے تے پائی نا تے قبر تے چھک کے بوسا دے کے فرمان لگے بابا دی یہ جانے قبر چ کلیاں ڈر کے رومی نہ میں تیرا بابا حسین تیرے پیچھے پیچھے پہ آیا ہونا اٹھ کے میرے امام نے پھر پتر دی قبر دے ہوتے اپنی جھولی چھاڑی تے مو مدینے وال کیتا تے الفاظ زین العابدین دے تے تخیل حسین دا مدینے وال بے کے فرمان لگے انل تیاری حسبا یومن الى ارض الحرم بلغ سلامی روزتن فیہ النبی المحترم فرمایا اے ہوائے جے تیرا مدینے چو گزر ہوئے تو میرے ماہی نو میرا سلام آکے اکھیں سونے وعدے پورے ہو گئے تو ایک دیتا سی میں سارے ہی دے دیتے میں سارے ہی دے دیتے کچھ بھی باقی نہیں رکھے اکھیا جو لینا ہی آج حسین کو لو لے لے پر وعدہ کر قیامت تک لکھاں یزیدی بھی آن میرے نانے دا قرآن ریل تو زمین تے نہ ڈگر دے اج جو لینا ہی لے لے میرے نانے دے دین دی میں قیمت ادا کراں ایسا انہیں دین دے پودے نو پانی دیتا 18 سال کسے درخت نو پانی دیتا ہوئے تے وڈن دا دل نہیں کردا تے جنہیں 18 سال دا اصغر پالیا ہوئے تے اکبر پالیا ہوئے انہیں اصغر 6 مہینے دا تے اکبر کیویں دیتا ہوئے گا کنے میں انہیں قاسم نو شہید کرایا اور جنہوں عباس ورگے 34 سال دے ویر دا ایک بازو اتھے ملے تے ایک بازو اوتھے ملے اور جڑا کربلا دے میدان چ ویران دے بازو تے پتران دیاں بوٹیاں پہ اکٹھیاں کر دے اس حسین دے حوصلے نو لکھاں تے کروڑاں والی سلام ہے گلگٹی والے ہو گجرانوالہ والے ہو قرب و جوار تو آن والے ہو میں ایک دن بازار وچ گزریا بڑے پرانی گل ہے تے میں وڈیرا جا بابا ویکھیا
وہ بابا بازار چ دیوانے دی طرح پہ جاوے تے بس لبا تے ایک ہی جملہ کہے ہائے ہو میرے پترا، ہائے ہو میرے پترا، ہائے ہو میرے پترا۔ میں لوگوں نے پوچھے بابا کون ہے؟ انہوں نے کہ آسی صاحب گورنمنٹ سکول دا ہیڈ ماسٹر سی، ڈبل ایم اے دی تعلیم ہے، پر ایدہ ایک جوان پتر مر گئے، باپے دا دماغی توازن بگڑ گئے، یہ ہر ویلے بازارنا چو رونتا رہندے تے کہندہ ہائے ہو میرے پترا، ہائے ہو میرے پترا۔ اس بابے نے ویک کے میں نے پھر حسین یاد آیا، میں کہدہ ایک گیا تے دماغی توازن بگڑ گئے، اس یعقوب دے تے سارے یوسف ٹر گئے سا، وہ یعقوب دا ایک یوسف بچھڑیا۔ قرآن کے اندر کہ وَبِيَدَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ، اللہ فرماندہ حزن دے نال، دکھ دے نال، پریشانی نال باپ دیاں اکھاں نبینیاں ہو گئی۔ ایک یوسف بچھڑیا تے حال ہو گیا، اتھے سارے یوسف ہی ٹر گئے۔ پر واہ حسین تیرے حوصلے تو صدقے، تیری شہادت تو قربان جائیے۔ میرے امام نے حوصلہ نہیں ہاریا، جدو خیمے چو بیکھا تے کوئی مرد سوائے زین العابدین تو نظری نہ آیا، وہ بھی بے ہوش بخار تھا۔ تے امام آپ دولہ بن کے جدو کربلا وال ٹورے نا تے سیدہ زینب بہن نے بیکھا کہ حسین دیاں اکھاں چتھرو نے، آواز دے کے فرمان لگیاں ویرہ در ٹھہری تے پتران دی اللہ شانتے نہیں رویا، تے اپنی بری کیوں رویا؟ سر تے ہاتھ رکھ کے فرمان لگے زینب منو نانا یاد آئے، نانا دی یاد آئی۔ اکھا نانے دی یاد آؤں دے کیڑا ویلا ہے؟ آپ نے فرما میں نے یاد آیا جد میراج نبی نو ہوئی، جبریل برا کے لیا جد علی والخبر چلے، نبی پاک نے آپ چڑھایا، آج کوئی نہیں بھاگا پکڑن والا، جدوں بار حسین دا آیا، پھر خیمیاں بچوں نکلی زینب، اس برکا موتے پایا، پکڑ رکاب گھوڑے دیا آنکھیں، لے چڑھ امڑی دیا جایا۔ اپنی سواری دے قریب آئے تے اچانک خیمے چو آواز آئی تو امی دا آواز تا اجے نہ جایا جے۔ دربار شریف آن والے میرے امام نے غور کیتا تے آواز میرے امام دی لاڈلی بی بی حضرت ام رباب دی۔ آپ دے خیمے چو گئے تے فرما بی بی رباب کیوں بلائے؟ عرض کی تھی لجپال میں اپنے واسطے نہیں بلایا، ویکھو تھوڑی سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی، اولاداں والے بیٹھے ہو، دھیاں تے پیوانال پیاری وکھرا ہوندہ نا کوئی، تسی محفل تے آئے ہو نا، گھر جا کے دروازہ کھڑکاؤ گے تو دیکھو بیٹی جاگ دی ہوگی، عید گزری بیٹی چھوٹی ہوئے یا جوان ہوئے، عید تے ویران کو لوگ کپڑے نہیں مانگ دی، بڑے باپ کو لوگ مانگ دی، تو کہہ دیا ابو جی کپڑے لے دیو، کیونکہ دیاں دمان باپ ہوندے نا، کو بھائی آج بھی اپنی بہن نو جھڑک مار دے وے نا، تے وڈیرا جب باپ تڑپ کے کہندہ نہ جھڑکا مارو تو آڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو وجہ جوندہ ہے، اس ویلے دیاں دل چکندی ہے ربا میرا باپ جوندہ ہی رہے، دعا کرے کرو کوئی یتیم نہ ہوئے، تے جے یتیمی ویکھنی ہوئے نا، تے عید والے دن ویکھے سارا زمانہ نویں کپڑے پاکے عیدیاں خوشیاں پہ مناندہ سی، پر جنہ دیا ماما تے باپ ٹر گئے نا، وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں سن گئے، وہ قبرستان گئے سن، لوگ عید پہ مناندے سن تے کوئی ماں دی قبر تے بیٹھ کے پیار ہوندہ سی تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے پیار ہوندہ سی،
جڑے عید والے دن قبرستان بیٹھ کے روندے ہوندے نے، جا انہاں نوں پوچھ ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندا ہے۔ میرے امام دی 7 سال دی بیٹی سکینہ جڑی ایڈی لاڈلی ہے کہ امام علی مقام نے عربی دا ایک شعر لکھا تو اسے شعر وچ فرماندے نے جڑے ویڑے وچ سکینہ نظری نہ آوے اس ویڑے وچ آمد دا حسین دا دل نہیں کردا۔ بڑی لاڈلی بیٹی سی، او بچی مدینے تو ٹری تے مکے تک آئی، 450 کلومیٹر سفر بن گئے، او نہیں روئی۔ او مکے تو ٹری کربلا تک آئی، او نہیں روئی۔ 3 محرم نو کربلا چ خیمے لگے، او نہیں روئی۔ 7 محرم نو پانی بند ہویا، او نہیں روئی۔ 9 محرم دی فجر طلوع نہیں روئی۔ 10 محرم دی فجر تک بھی او نہیں روئی۔ او دے سامنے او دے چاچے عباس دے بازو کٹے گئے، او نہیں روئی۔ او دے سامنے قاسم دیاں پسلیاں ٹوٹ گئیاں، او نہیں روئی۔ او دے سامنے او دے ویر اکبر دی لاش دے ٹکڑے ٹکڑے ہو گئے، او نہیں روئی۔ او دے سامنے او دے ویر اصغر دا پنگوڑا خالی ہو گیا، او نہیں روئی۔ او کیوں نہیں روندی؟ او اس واسطے نہیں روندی کہ میں ابو دی لاڈلیاں، کہ میں رو پئی تے میرے بابا رو پینے۔ وہ نہیں روندی کہ تیرے ابو نہ رو پینے، پر جدو بابا ٹورے نا تو بچی جنہیں زبط دے بندن اج تک بند کے رکھے سانو دے سارے بندن ہی ٹوٹ گئے۔ وہ چیخ مار کے ماں دی گودی چ بے ہوش ہو گئی۔ میرے امام نے پھڑ کے بیٹی نو سینے نہ لگایا، فرمایا سکینہ اٹھ بیٹی، بابا ٹور چلے۔ ساری زندگی بابا بابا کہنا ہی، بابا نظری نہیں انہیں اٹھ جاندی وری ایک بار بابا نو مل کے بابا کہہ کے پیار تے لے لے۔ سکینہ نو ہوش نہیں آ رہا، بارو شمر دی آواز حسین کر جلدی کر خیمے چو باہر آ۔ میرے امام نے آخری ویلے اپنی سکینہ بیٹی دا متھا چمکے تے بیٹی نو پھوپھو زینب دی گود چ رکھیا۔ تسی گھروں نکل دیو نا تے گھر والے نو خدا حافظ کہہ دیو، تے بڑے نو کہہ دیو چھوٹے اندر خیال رکھی۔ پر میرے امام نے اپنے خیمے چو نکل دے جڑی آخری گل کیتی سی نا، وہ آخری گل ایسی میری سکینہ دا خیال رکھیا، میری سکینہ دا خیال رکھیا۔ وہ کنی کو لڑ لیو، پر امام اپنی سکینہ نو بے ہوش چھڑ کے ٹورے۔ تسی گھراں چو نکل دیو نا روز کماں تے جان دیو، تے بیٹے پوچھ دے نے تے بیٹیاں پوچھ دیاں نے بابا کتھے چلے؟ میں نے 25 سال ہو گئے خطابت کر دیا، میں ہند سندھ پوری دنیا پھیری، میں روز جدو گھروں نکلنا نا شام میں لے، تو میری بیٹی میرے قریب آ کے پوچھ دیئے بابا جی کتھے چلے؟ میں دسنا بیٹی آج میں فلان شہر چلے ہوں، تو او دا اگلا سوال ہوندہ بابا کب آئیں گے؟ بابا کدوں آؤ گے؟ تو اڈیاں بیٹیاں پوچھ دیا نا کہ بابا کتھے چلے ہو؟ پھر پوچھ دیا کدوں آؤ گے؟ حسین دی تھی نے بھی پوچھا ہوئے گا بابا کتھے چلے ہو؟ پوچھا بھی ہوئے گا کدوں آؤ گے؟ اس بیٹی نو پتا سی کہ جڑا صبح دا جاندہ مڑ آؤندہ ہی کوئی نہیں۔ انہیں جدو پوچھا نا کدوں آؤ گے؟ اس ویلے زبط دے بندن ٹوٹ جاندے نے کدوں آؤ گے؟ جدو پتا ہوئے نا کہ میں نہیں آؤنا، حسین دے حوصلے نو میں کیڑے الفاظ چ بیان کرا۔ میرے امام جدو سواری تے آ کے بیٹھے تے سواری نو محمید لگائی ایڑی ماری، پر سواری ٹر دی نہیں۔ دے کانے چ فرمان لگے میں نے پتا تو صبح دا لاشا چک چک کے تھک گئے ہیں، پر تیرا میرا وعدہ رہا کہ ہن میرے بات انہوں کوئی لاش نہیں چکنی پڑے گی، ایک باری میں نے کربلا لے جا میرے نال بے وفائی نہ کری۔ اس سواری نے آسمان وال ویکھ کے عرض کی تھی یا اللہ جی ابراہیم دی چھری بول سکتی ہے تو میں نہیں بول سکتا۔ انہیں عرض کی تھی لاج پالا اصحاب کہف نہ لگا تے کتا قیامت تک وفادار ہو گیا، تے میں تو ساری زندگی تیرے قدمہ تے گزاری ہے، میری وفا دے شک نہ کری۔ فرمایا ٹرتا کیوں نہیں؟ تے سواری نے عرض کی تھی سونے ایک باری مڑ کے خیمے والتے دیکھو۔ گلگٹی والے پھر میرے امام نے جدو مڑ کے خیمے والے بیکھا کلیجہ پھٹ جاندہ ہے۔ میرے امام دی بیٹی سکینہ نو ہوش آ گیا، اور سید آدھی خیمے جو بار تے نہیں آ سکتی با پردہ ہے، اور سکینہ نکے نکے ہاتھ جوڑے تے خیمے دی اوٹ تے پردے چے کھڑی ہے۔ سکینہ ہاتھ جوڑ کے پہ آنکھ دیئے بے گھوڑے آیا جے نہ ہو جائیے جے بابا رج کے بے کھئی نہیں، کہن لگی نہ جامی میرا بھی رکھ
اکبر لے کے گیا نہیں آیا، میرا چاچا عباس لے کے گیا نہیں آئے، حضرت امام علی مقام سواری تو زمین تے آ گئے، سکینہ نو سینے نہ لا لیا، فرمایا سکینہ ندیے چپ کر جاؤ، انج نہیں کریدا، سکینہ گھٹ کے جفا مار لے آؤ، کہنے لگی بابا پردیساں وچ لیا کے دیاں نال بھی انج نہیں کریدا، فرمایا سکینہ نی بیٹی میں پانی لے کے آنا، سکینہ جھٹ کے جب مار لے آؤ، کہنے لگی بابا نہ جایا جائے، چاچا پانی لین گے نہیں آئے، بابا نہ جایا جائے، پانی بغیر رہ سکنی ہوں، میں بابا بغیر نہیں رہ سکتی، عرض کر دیے بابا نہ جایا جائے، میرے امام سینے لگا کے روئی جا رہے، فرمایا سکینہ بیٹی رونا، کہنے لگی بابا نہ جایا جائے، ابو کنوں نے آکھاں گی، کدے نال پیار کریا کراں گی، مدینے کدے نال جاواں گی، رواں گی چپ کون کرائے گا، بابا کدے سینے تے چھایا کراں گی، فرمایا نہیں سکینہ اپنی امی نال سو جائیں، کہنے لگی امی نال اصغر سوندا ہے، فرمایا نہیں دھیے مدینے دیاں گلانے، کربلا دے قانون بدل گئے نے، انہوں تو امی نال سویا کرے گی، اصغر قیامت تک میرے نال سویا کرے گا، سکینہ رو کے کہنے لگی بابا یہ جانا بڑا ہی ضروری ہے، جاندے دس جاؤں یتیم کنوں آخ دینے، فرمایا سکینہ کیوں پوچھنی ہے، کہنے لگی بابا میں جو سارے پہ آخ دینے، تھوڑی دیر بعد سکینہ نے یتیم ہو جانا ہے، فرمایا ندھیے نجدہ باپ مر جائے، وہ بچہ یتیم ہو دائی، سکینہ گھٹ کے جب ہمار لے آؤ، کہنے لگی بابا مینوں یتیم نہ کریا جائے، بابا یتیمانو تے پوچھ دائی کوئی نہیں، بابا یتیم نکرہ جبین کھروں دینے، ادھیاں یتیم ہو جا دیواراں نہ لگ جاندیاں نے، بابا یتیم نہ کریا جائے، کہنے لگی بابا جنہ دیاں دے باپ ٹر جاؤں اتے ویراں کھلیوں دیاں نے، کتھے جاواں گی ویر بھی ٹر گئے نے، میرے امام سکینہ نو گودی چلے کے روندے رہے، آسمان دیاں ہورا بھی رونے لگے پیاں، اے ویر ویراں دے کرتی ہوں دے، اے ویر ویراں دیاں باواں باپ سراں دے تاج محمد، تے ماواں ٹھنڈیاں چھاواں، میرے امام نے فرمایا زینب خیمے جبارے آؤ، سکینہ نو خیمے جلے جاؤ، کدرے آسمان پھٹ کے زمین پہ نہ آ جائے، سیدہ زینب نے کھل کے سینے نہ لے اتارے آؤ، سکینہ نے چیخ مار لئی، آکھا لگیاں بھوپی اماں دو گڑیاں بابا ویکھ لین دے، تھوڑی دیر دے بعد تینوں ویر نہیں لبنا، مینوں بابا نہیں لبنا، سیدہ زینب کھل کے سینے نہ لے خیمے جا رہیاں، نالے رو کے فرما دیاں نے، انشاءاللہ مرنا ویر کسے دے، نہ ہون نمانیاں دینا، کس دین دا ویر نہ کوئی، اس کی دنیا تو لینا، میرے امام کربلا ول ٹرے، نالے آسمان ول بیکھے آؤ، فرما دینے جلنا دکھائیں چے دلیں پر راضی، سکھے نا تھی
वारे दुख कबूल मुहम्मद बख्शाओ तेरा दी रहन प्यारे